اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد و بارک وسلم۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم، دافع البلاء والوباء والقحط والمرض والقرض والألم۔ اسمہ مکتوب مرفوع مشفوع منقوش فی اللوح والقلم، سید العرب والعجم۔ جسمہ مقدس معطر مطہر منور فی البیت والحرم، شمس الضحیٰ بدر الدجیٰ صدر الاولیٰ نور الہدیٰ، کافی الوریٰ مصباح الظلم جمیل الشیم شفیع الامم صاحب الجود والکرم۔ واللہ عاصمہ وجبریل خادمہ والبراق مرکبہ والمعراج سفرہ وسدرۃ المنتہیٰ مقامہ وقاب قوسین مطلوبہ والمطلوب مقصودہ والمقصود موجودہ، سید المرسلین، ختم النبیین، شفیع المذنبین، انیس الغریبین، رحمۃ للعالمین، رحمۃ للعالمین، رحمۃ للعالمین، راحت العاشقین، مراد المشتاقین، شمس العارفین، سراج السالکین، مصباح المقربین، محب الفقراء والغرباء والیتامیٰ والمساکین، سید الثقلین، نبی الحرمین، امام القبلتین، وسیلتنا فی الدارین، صاحب قاب قوسین، محبوب رب المشرقین ورب المغربین، سیدی جد الحسن والحسین، مولانا و مولا الثقلین، ابی القاسم محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم۔ نور من نور اللہ، نور من نور اللہ، نور من نور اللہ، یا ایھا المشتاقون بنور جمالہ، بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ وصحابہ وسلموا تسلیما۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ یہ درود تاج مسجد نبوی، نبی پاک صلی اللہ علیہ وسلم کے روضہ کے سامنے، روضہ مبارک کے سامنے امجد علی شاکر، امجد عارفی نے پیش کیتا ہے۔ اللہ تعالیٰ میرے اس درود نوں، میرے سلام نوں انہاں دی بارگاہ الہی دے وچ منظور کرے۔ اللہ تعالیٰ سب نوں اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دا روضہ مبارک جیہڑا ہے اوتھے لے کے آوے تے انہاں دی تمام حاجات نوں پورا کرے۔ آمین ثم آمین۔